ناظرین، پنجابی بولی دی مٹھاس تے صوفیانہ کلام دے ذریعے لوکاں نوں محبت، امن تے اللہ تعالیٰ دے عشق ول راغب کرن والے برصغیر دے عظیم صوفی شاعر حضرت بابا بلھے شاہ رحمت اللہ علیہ دے 269ویں سالانہ عرس دی 3 روزہ تقریبات قصور وچ شروع ہو گئیاں نیں۔ دنیا بھر توں عقیدت منداں دی قصور آمد دا سلسلہ وی جاری ہے۔ مزید تفصیلات اس رپورٹ وچ۔ قصور دی دھرتی، جتھے ہر پاسے بابا بلھے شاہ دے صوفیانہ فکر تے کلام دی خوشبو محسوس ہوندی ہے، اوتھے عظیم صوفی بزرگ دے 269ویں عرس دے موقع اتے مزار شریف اتے روحانی عقیدت دا منظر ویکھن نوں مل رہیا ہے۔ عرس دی تقریبات دا آغاز مزار شریف نوں کئی من عرق گلاب نال غسل دین دی روح پرور تقریب نال ہویا، جیہدے بعد دیسی گھیو دے چراغ روشن کیتے گئے۔ اس موقع اتے سیاسی تے مذہبی شخصیات، عقیدت منداں تے زائرین دی وڈی تعداد نے شرکت کیتی۔ بابا بلھے شاہ کی جو شاعری ہے، وہ ایک طرف تو مذہبی رواداری کا پیغام دیتی ہے، انسانیت کا درس دیتی ہے، تو دوسری طرف وہ ملا ازم کا انکار بھی کرتی ہے۔ بہت ہی ماشاءاللہ شاندار انتظام کیا گیا انتظامیہ کی جانب سے۔ بہت ہی عقیدت مند آئے ہوئے ہیں، دور دراز سے آئے ہوئے ہیں۔ بابا بلھے شاہ نے اپنی شاعری تے صوفیانہ کلام دے ذریعے انسان نوں ظاہری نمود و نمائش توں اتے اٹھ کے عشق حقیقی تے انسانیت نال محبت دا درس دتا۔ ایہی وجہ ہے کہ انہاں دے عرس اتے صرف پاکستان ہی نہیں بلکہ دنیا دے مختلف ملکاں توں زائرین قصور پہنچدے نیں۔ مزار شریف اتے زائرین فاتحہ خوانی کردے تے اپنی عقیدت دا اظہار کردے نظر آندے نیں، جد کہ خواتین زائرین ولوں چراغاں وی کیتا گیا۔ مزار شریف دے احاطے وچ محفل سماع دا اہتمام وی کیتا گیا ہے۔ زائرین دی حفاظت لئی سیکیورٹی دے فول پروف انتظامات کیتے گئے۔ 2000 توں ودھ پولیس افسر تے اہلکار سیکیورٹی ڈیوٹی اتے مامور نیں۔ بابا بلھے شاہ دا پیغام صدیاں گزرن توں باوجود اج وی دلاں نوں چھو رہیا ہے۔ انہاں دے عرس اتے قصور وچ سجن آلیاں محفلاں صرف مذہبی تے ثقافتی روایت نہیں، بلکہ محبت، رواداری تے انسانیت دے اوہ پیغام دی یاد دہانی وی نیں جیہڑا بابا بلھے شاہ نے اپنی شاعری دے ذریعے عام کیتا۔ منیر کمبوہ، چوپال، قصور۔